بسم اللہ الرحمن الرحیم جی سعیدی جی چینل اسلامی پاکستان دے معزز ناظرین، میں ہاں ترا میزبان قاری محمد یونس سیدی دا محبت بھرا سلام قبول ہوئے۔ حدیث پاک دے وچ آندے بخاری اتے مسلم شریف دی حدیث پاک ہے، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت بیان فرمے دے، نبی کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، اچھا جرا خواب نبوت دے 40 حصے دے وچوں ایک حصہ ہے۔ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ روایت بیان فرمے نے، بخاری اتے مسلم شریف دی حدیث پاک ہے، نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا، اچھا خواب اللہ تعالیٰ دی طرفوں ہے، برا خواب شیطان دی طرفوں ہے۔ حدیث پاک دے وچ آندے بخاری اتے مسلم شریف دی حدیث پاک ہے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت بیان فرمے دن، نبی کائنات صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، جانے خواب دے اندر میں کو ڈٹھے انہیں واقعی میں کو ڈٹھے، کیونکہ شیطان میری صورت نہیں بنا سکتا۔ جی سیدی جی چینل اسلامی پاکستان دے ناظرین اور خواب دے متعلق تساں چند حدیث پاک سماعت فرماوے۔ میں یہ امید کرنا کہ ساری اج دی ویڈیو تک ضرور پسند آئی ہو سی، لائک کرے سو، شیئر کرے سو، کمنٹ یا جواب ضرور دے سو۔ جے دوست اب نویں بیٹھو سارے چینل کو ضرور سبسکرائب کرے سو۔ اگلی ویڈیو تک جو اپنے میزبان قاری محمد یونس سیدی کو اجازت، اللہ حافظ، تھینک یو سو مچ۔